پیارا علی دا پیارا علی دا نا پیارا علی دا نا پیارا علی دا پیارا علی دا نا پیارا علی دا نا پیارا علی دا پیارا علی دا نا پیارا علی دا دم دم مسکل اندر علی دم دم دے اندر دم دم مسکل اندر علی دا پہلا نمبر ماسک ملنگا کی پہچان ہے علی رب جس دین کا ایمان ہے علی ماسک ملنگا کی پہچان ہے علی رب جس دین کا ایمان ہے علی یہ جگ دا امیر اندے ہاتھ تقدیر اندے حق وچ حق دی ادا کو نعرہ علی دا نعرہ علی دا حاصل بندگی دا قصیدے کا شعر سننا مسجد نبوی نماز صبح بعد از نماز کچھ نمازی ایک گروہ بنا کے سرکار دی خدمت وچ پیش ہوئے آقا ایک مہربانی فرماؤ سانو صبح دی نماز دی حاضری دی معافی دیو حضور فرمایا کیوں کوئی شرعی عذر دسو کوئی جائز تکلیف دسو انہاں آخیا حضور ہو تو کوئی سبب نہیں رستے وچ ایک یہودی دا گھر ہے تے اس کتا پالیا ہوا ہے اسا نماز تے آنے وہ کتا چھٹا ہوا ہوندا ہے کہ کتے دا کام ہے کٹنا پٹنا کھاونا تکلیف دیندا ہے ذلیل کریندا ہے زخمی ہو ویندے ہیں ہن یا تو ساڈا مسجد پہلے فاسٹ ایڈ دا سامان پیا ہوے حضرت نے فرمایا کتے دے خوف تو نماز نہ چھوڑو آؤ یہودی نال گل کرنے آئے یہودی دے دروازے تے آئے دستک دیتی یہودی باہر آیا لیکن خوف تو کمبدا پیا ہے پتا یہودی نو جڑا آیا کھڑا ہے ایک کائنات دی تخلیق دا سبب بھویں نہن منیندے لیکن جان دے تہن نا تے بات اے بھی پتا اس بھئی دا ایک بھرا ہے اوندا نام علی ہے وہ اندے اشارے تے چلدا ہے تے اون دی تلوار اللہ نے ایسا کرنٹ بھرے ہے میان چھوے تو 3 گز ہوندی ہے باہر نکلے تو 7 گز ہوندی ہے دشمن تے تلے تو 70 گز ہوندی ہے حملہ کرے تو جے تائیں علی چاہے تلوار اتنے تائیں ویندی ہے اس ہک واری اشارہ تے دتا علی تلوار تے چلائی میدان راسی کوئی نہ کمبن لگ گیا کہ جناب حکم سرکار فرمایا کتا تیرے جی اجی ہے تو میرا لیکن میں معافی منگنا میں گھر کوئی نہ بال نہیں بن سکے حضرت فرمایا اے بیان میں تیرے کولوں نہیں لینے اصل مجرم نو پیش کرو کتا لے آؤ کتا سامنے آئے سرور انبیاء نے فرمایا انہاں نو تے پٹیا اللہ نے قوت ناطقہ عطا کی تھی جی جناب میں پٹیا تے میں کوئی اج پٹیا مینو جتھے لب گئے میں وت نہ چھڑے تھا جیندے مویا کتھائیں جتھے لب گئے معاف نہیں کرنا حضرت نے فرمایا ایڈا وڈا غصہ کتا اپنی زبان چرب کریندا ہے انہاں نال میری کوئی عداوت نہیں اے گل پوا میری عادت نہیں انہاں نال میری کوئی عداوت نہیں اے گل پوا میری عادت نہیں پوچھو نہ تو حضور جرا کی تنے قصور میں تو چپ نہیں رہ سنگیا اے شکوا کرے دل آندے ویندے کیوں حق دے بلی دا شکوا کرے دل آندے ویندے کیوں حق دے بلی دا دم دم مسکل اندر علی دم دم دے اندر دم دم مسکل اندر علی دا پہلا نمبر ماست ملنگا دی پہچان ہے علی رب دی دین کا ایمان ہے علی ماست ملنگا دی پہچان ہے علی رب دی دین کا ایمان
زندگی دا بہو مدت دے بعد سجاد دیاں نہ میں بھولن والا ذاکر نہ میں کدیں پڑھ دیا تھکا قصیدے ساری زندگی پڑھی دن ایام غمن اج 21 سفر دا دیئے کل دی آئیے بھرا کول تے آدھی رہیے میں کو قبر دی جا چڑے ہوا خیر پور دے آس پاس دے صاحب ادب و تہذیب سید و غیر سید و میں 12 دن رہا مسافر شام دی بارگاہ وچ تے 12 دن ایک گل پوچھدا رہا بی بی جہان دے دستور مطابق دھی دا مدفن یا پیکی نگری چوندا ہے یا ساورے شہر چوندا ہے تیرا کون ہے سوق الحمیدیہ اس بازار دا نا ہے جہاں دروازے تے زینب 15 بانگا سونیاں کھڑ کے جمعرات دا دیا ایسا قافلے دے کچھ مرد گئے ہیں رل کے ونیو دیکھوں کہ جائیں گلیاں جتو لنگ گئی ہے میرا اللہ گواہ ہے بازار دی رونق نسین دی زینب ہون لنگ گئی خدا دی قسم ڈاڈے بدماش تے بے حیا لوگ انشام دے میں اج کل دے ایام موسم دے مطابق میں پیا پڑھ رہا ہم بہو مدت دے بعد سجاد دیاں جد وطن مہارا مڑیاں آیا وطن قریب غریب دادا جائے اکھیاں لائیاں وسدا رہے مدینے دے باروں خیمے لگ گئے جڑے بچ گئے آئے نو واللہ بشیر جی امام تیرا بابا جزلم شاعر ہا تو شاعری جاننا ہے جی آ فرمائن ون مدینے دے لوگوں کو ڈسا سجاد والا ہے ہر پیغام رسان اگر اس خوشی دا پیغام دیونا ہوئے تو کپڑے بدل دے اپنے آپ کو بڑھیندا سجیندا ہے اگر غمی دا پیغام دیونا ہوئے تو اپنی حالت ایویں بڑھیندا جو دیکھ کے سمجھ ونجن بشیر دے سر تے پگڑی کوئی نہیں والچ مٹی ہے تیرے جتی کوئی نہیں مونڈے تے ایک علم ہے جن دی شکل دلالت کریں دیے جو ایندا چاوڑ والا مر گئے گلیاں وچ پھردا ودا آہدا ودا لوگوں مدینے دے سردار آ گئے ایک چھوٹا جہا بچہ ہے جن دی عمر ہے تقریباً 7.5-8 سال ناہس جعفر پتر ہے خدا وند وفا جناب حضرت عباس دا ایک ٹردی واری بابا رہا گیا اتھائی رائے پو ہک تڈاڈی دی خدمت کریں تو جا جے کلا چھوڑی وینن اگر دھک تے سم ونجے چاہ نہ سگیں تو چھاں ضرور بنا میں میری گل سمجھ سو تروسو اعلان سنے استے حویلی چاہے زمین تے غیرت دا مرکز شجاعت دی خالقہ او مستور تشریف رکھ دن جندے کھیر دے معظم تے مقدس اثر